ہر کسی کو بناتا ہے بنایا ہے کسی سے پوچھتا نہیں ہے بچوں ادھر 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 جو چاہیے اللہ خالق کے کائنات کسی کو رکو چکا نہیں ہے بغیر کچھ ہی ہوں وہ پیدا فرمانا ہے جنہوں جتھے جب وہ چاہتا ہے پیدا فرمانا ہے اگر اللہ کو بفرض محال کسی کو رکو چکا میں تاستنوں کے حجر بناما کہ ہر انسان اپنی چاہت اپنی مرضی اپنی تمنا کے مطابق رب کی بارگاہ چ اپنے ظرف کے مطابق رب کی بارگاہ چ کرتا مالکہ مینوں کالا نہیں گورا بنا دے لنگڑا نہ بنائی ثابت قدم ادا کر کے بھیجی انا نہیں اکھاں دے کے بھیجی اکھاں کا نور دے کے بھیجی مالکہ کسی غریب گھرانے دے وچ نہیں امیر دے وچ پیدا فرمائی یا اللہ اے جتھے لینڈ تے جان آن دا سلسلہ ہوے جتھے لوڈ شیڈنگ ہوے اس ملک اندر بھی پیدا نہ کری اس ملک اندر پیدا کری جتھے جم دے سہولتاں ملن لگ پڑ ہر بندہ اپنی مرضی دے مطابق رب دی بارگاہ چ عرض کردا اگر کوئی گرمی تو ستایا ہوتا گرمی کو نہ پسند کرتا ہوتا تے رب دی بارگاہ چ عرض کردا مالک اپنوں کسے ٹھنڈے علاقے دے وچ پیدا کری لیکن اے ہر بندہ اپنے ذرف دے مطابق رب دی بارگاہ چ عرض کردا لیکن اگر رب کسی محبوب دے دیوانے کو پوچھتا دس تینوں کے ہو جا بناوا تو کہتا یا اللہ انا بنا دے لنگڑا بنا دے دولا بنا دے کالا بنا دے گورا بنا دے امیر بنا دے غریب بنا دے جو ہو جا چاہے تو پیدا فرما دے لیکن اج تے تمنا ایک یہ وے کہ پیدا سونے دے شہر مدینے وچ فرما دے نبیوں کے سلطان شہنشاہ مدینہ رب کے سونے حبیب نے فرمایا بلال دیکھتا کیا ہے منہ میری طرف کر اور اذان دینی شروع کر دے سبحان اللہ اللہ حضرت کو دیکھ کے وہ فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ کو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو آگے بات چلاتے ہوئے بات کرنے لگا ہوں سرکار کے مدینے کی بات سرکار کا غلام رب کی بات کا میں کرتا مالکہ مجھے سونے کے شہر مدینے میں پیدا فرما لیکن رب کسی کو پوچھتا ہاں اگر قرآن کا مطالعہ کریے حدیث کا مطالعہ کریے قرآن کا مطالعہ کریے قرآن کی تفسیر کا مطالعہ کریے مفسرین کو محدثین کو پڑھیے تے کائنات دے وچ اگر نظر دوڑا کے دیکھیے سوائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات کو کوئی دوسری ذات نظر نہیں آتی کہ جس کو رب نے پوچھ کے اپنی مرضی کے مطابق بنایا ہوئے حضرت
سرکار علیہ السلام نے کبھی ارشاد فرمایا احسان میرے منبر تے بیٹھا تے میں میری نا سنا حضرت احسان نے سیاپا دا مجمع ویکھیا تے سونے مصطفی دی طرف ویکھیا تے ویکھ کے عرض کیتی سونے میری اوقات تے نہیں منبر تے بیٹھا سرکار نے فرمایا تیری بات نہیں تیری اوقات دی گل نہیں اے تے میری نام دی گل نہیں تے میرا حکم ہے الامر فوق الادب ادب تو ود کے حکم ہوندا ہے تے میرا حکم ہے تے منبر تے بیٹھ جا تے بیٹھ کے میری نا سنا تے حضرت احسان سرکار تے منبر تے جدوں بیٹھے نا سرکار دی نام پڑھن واسطے تے عرض کی کردے نے سرکار دی بارگاہ وچ واحسن من کرم ترکت عینی واجمل من کرم طالب النساء خلقت مبرا من كل عیب کانك قد خلقت كما تشاء پہلے مصرے دا ترجمہ آئے گے جڑا میرے شیخ صاحب بول رہے ہیں میرے علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے خوبصورت انداز دے وچ اے دا ترجمہ انج کیتا ہے اس صورت نو میں جانا تھا جا آنکھ کے جان وچ ہن آکھا سچ آنکھ کے رب دی میں شان آکھا دی شان تے شان سب بڑیاں سبحان علم کے شہر کا دروازہ حضرت مولا کائنات یہ سوال کر سکتے تھے آسان تو نے حضرت کہا ہے عجب نہیں دیکھا پھر یہ زمانہ دیکھا ہے اپنے سے پہلے والا زمانہ نہیں دیکھا اور پھر یہ دیکھا ہے اپنے سے پہلے والا اور بعد والا زمانہ نہیں دیکھا یہ کس طرح دعویٰ کر سکتا ہے حضرت حسان نے کہ گالی ختم کر دی تھی حضرت حسان کہتے ہیں یا رسول اللہ میری آنکھ دیکھ بھی کیویں ساری دی ہے تو ہڈے ورگا سونا تے کسے مانے اج کوئی نہیں سبحان اللہ تہاڈی مانے اج تہاڈے ورگا سونا تے پسینہ سونے نہیں اپنی مرضی نال پیدا فرماندا ہے تے ایتھے حضرت حسان عرض کردے نے کان نہ تکا تو ہوئی تکا ماں دسا حضرت حسان کہندے نے تواڈے رب نے تانوں تواڈی مرضی دے مطابق پیدا فرمائے لیکن ایتھے تھوڑی جی مشکل گل کر کے پھر حسان کرنا علامہ صاحب تشریف فرمانا ہے حضرت تشریف فرمانا ہے کہ حضرت حسان دا اے جڑا جملہ ہے نا حدیث دیاں قسماں صحیح تے ضعیف تے ہر بندے نے سن رکھی ہے نا گل کر دے مر کہندا اے صحیح ہے یا حدیث ہے ضعیف ہے ہر کوئی ٹرن والا کے پٹے تے بہن والا نبی علیہ وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى الى ارشاد فرمائی ان حدیث مرفوع کی آتے ہیں کولی فعلی ہوگے کہ صحابہ کے سامنے سرکار علیہ الصلوۃ والسلام نے کوئی سونا کام کیتا تے صحابہ نے سرکار کی سنت عمل کیتا اینو حدیث مرفوع فعلی آتے ہیں تے حدیث مرفوع تقریبی اے دے کسی صحابی نے سرکار دی بارگاہ وچ کوئی گل کیتی تے سرکار نے منع نہ فرمایا اینو حدیث مرفوع تقریبی آتے ہیں
کہ حدیث میں مرفوع تقریر کی حضرت احسان والی حضرت احسان نے رسول کی کان کا قد ہوئی تک کما دسا سونیا تواڈے رب نے تانوں تواڈی مرضی دے مطابق پیدا فرمایا ہے سبحان اللہ اگر کوئی بندہ اقرار کرے کہ یہ تضاد نہیں آ گیا قران دے وچ حدیث دے وچ حدیث دے وچ قران وچ تضاد نہیں آ گیا قبلہ آپ شریف فرمانا شروع شاہ سے آپ نے پڑھی آپ نے پڑھی ہوئی گی پڑھی جی کس نے پڑھی ہے جی شروع شاہ سے دے وچ ایک پڑھایا جاتا ہے جدوں دو گلاں ایک گل دو چیزاں دے وچ قران دے وچ ہی حدیث دے وچ بھی آ جاوے تے پھر اونوں تطبیق دتی جاتی ہے تطبیق دے کے اونوں مسئلہ سمجھا جاتا ہے تطبیق دے کے دونوں تے عمل کرنا ممکن ہوے تے دونوں تے عمل کیتا جائے گا قران دے حدیث دے اوتے اگر تطبیق دے کے دونوں تے عمل کرنا ممکن نہ ہوے تے پھر قران پڑھ لیا جائے گا روایت نوں رخصت کر دیتا جائے گا میں ایسا نہیں کراں گا کہ چھڈ دیتا جائے گا رخصت کر دیتا جائے گا تے پھر تطبیق دے کے اس قران کو پوچھنے قران قران کہ تیرے اندر رب دا فرمان ہے رب کا یہ حکم ہے شاہ کہ حضرت احسان سرکار کی بات قدرت کا دین کانا کا تعلق ہے تا کا دسا ان دونوں تطبیق دیے کیویں دینی ہے تے رب دا قران کہتا ہے ممانی انت کو ان الہوا ان ہوا الا وحی یوھا اے سونا محبوب تے اودو تاری بولتا ہی کوئی نہیں جدو تک رب دا حکم نہیں آ جاتا دس محبوبہ تین کہو جہاں بناوا تو محبوب نے آ کے ہوئے گا ربا کہو جہاں بنا میرے ورگا بھی کوئی نہ ہوئے تیری تخلیق کے وچ شک کی کوئی نہیں نا تیری تخلیق کے وچ شک کی کوئی نہیں جڑی چیز تو تخلیق فرمانا کوئی دوسرا فرما سکتا نہیں دی چیز بنا سکتا نہیں سونے ہاتھ بھی بے مثال دمی چہرہ بھی بے مثال دمی زلفا بھی بے مثال دمی قدم بھی بے مثال دمی کردار بھی بے مثال دمی سیرت بھی بے مثال دمی سیرت بھی بے مثال دمی تے اللہ دے سونے حبیب صلی اللہ علیہ وسلم نے جب رب دی بارگاہ وچ عرض کیتا ہوے گا تے پھر محبوب دے محبت دے درمیان راز والی گل جڑی ہوندی ہے کسے ہور کو پتہ لگدی کوئی نہیں ایتھے آ کے مولوی 14 سال 1400 سال بعد اے گلاں کردا نبی میرے ورگا نبی دی عزت وڈے بھائی جی نہیں کرو نبی دی دو کھا میری وی دو کھا نبی دے وی دو ہاتھ میرے وی دو ہاتھ نبی دے دو پیر میرے وی دو پیر کی اے گل صدیق اکبر نو سمجھ کوئی نہیں آئی میلاد کا تو ہم سے پوچھ لو میلاد کی دلیل کہاں ہے کبھی اس مولوی سے کبھی اس بندے سے یہ بھی تو پوچھے نا یہ بتا کہ کس صحابی نے کہا نبی ہم جیسے ہیں ہاں سبحان کبھی یہ بھی تو بتا کس صحابی نے کہا کہ نبی ہم جیسے ہیں ہم نبی جیسے ہیں ان کی بھی دو آنکھیں تھیں ہماری بھی دو آنکھیں ہیں انہوں نے بھی شادیاں کی ہم بھی شادیاں کرتے ہیں وہ بھی کھاتے ہیں ہم بھی کھاتے ہیں وہ بھی پیتے ہیں ہم بھی پیتے ہیں کسی ایک صحابی کا قول دکھا دو کسی ایک صحابی کا قول دکھا دو میں اکثر کہا کرتا ہوں غیروں سے کہا تم نے غیروں سے سنا تم نے مسام سے کہا ہوتا مسام سے سنا ہوتا اسی جو بھی کہتے ہاتھ نہ تیار ہو گھر پوچھ لو ملاد دی دسن واسطے تیار تے ریڈیاں گان والے کول ملاد دے ثبوت نہ پوچھو ملاد دیاں دلیلاں پوچھنی ہے تے اودے کول پوچھو جڑا ملاد والے دا دین پڑھ دے منبر تے بیٹھ کے مدینے والے دا دین سکھاندا پیا ہے سبحان اللہ آخر دے تے یہی عرض کراں گا ختم نبوت کے حوالے نال اپنا عقیدہ مضبوط کرو اپنے علماء دے نال یاد کرو اپنے علماء دے کول بیٹھو پوچھو دین سیکھو مسائل سیکھو اللہ خالق کائنات میری تواڈی حاضری اپنی بارگاہ قبول فرمائے فقیرانہ آئے صدا کر چلے دنیا صدا خوش رہو دعا کر چلے